دعائے ظہور امام زمان علیہ السلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلا آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من سات اللیل والنہار ولیا وحفظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقا طعن وتمتعہ فیہا طویلا یا مقلب القلوب ثبت قلوبنا دینک بحق دم المظلوم اللہم افعل بنا ما انت احلو ولا تفعل بنا ما نحن احلو اللہم صلی علی محمد وآل محمد بارے الہا واسطہ محمد اہل بیت مجلس اعضاء قبول و منظور فرما۔ میرے اللہ بانی مجلس دے رزق مال جان بخت لاج اضافہ فرما۔ میرے اللہ واسطہ باب الحوائج تے ہتھاں دا جڑے حد تیری بارگاہ چ اٹھیں، مولا انہاں ہتھاں نوں کسے دا محتاج نہ کرے۔ دور دراز تو مولا دے عزادار تشریف لے کے آئے جناب ملک تنویر صاحب اور جتنے بھی انہاں دے برادران دور دراز تو آئے مولا، جو جہاں جہاں سے آئے مولا سب دی زندگی دراز فرما، اجر عظیم عطا فرما۔ میرے اللہ بیمارانوں صحت کاملہ عطا فرما۔ جناب بابا سید کفیت شاہ صاحب نو ساڑے باپ بن مولا انہوں مکمل صحت کاملہ و عاجلہ والی زندگی عطا فرما۔ جتنیاں جھولیاں بے اولاد ہیں مولا اولاد نرینہ عطا فرما۔ جی اچھا، میرے اللہ واسطہ محمد اہل بیت کا میرے بھائی جناب سید علی رضا نقوی کو زندگی والا ماتمی عطا فرما۔ ہمارے بڑے پیارے بھائی علی کاظم بھائی انہاں دی والدہ اس دنیا فانی سے انتقال کر گئے، مولا انہاں دے درجات بلند فرما۔ بانی مجلس جناب بابا سید فجاہت شاہ صاحب دے بچیاں دی زندگی دراز فرما، مولا انہاں دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ میرے اللہ اس بارگاہ نو آمدے امام زمانہ تک قائم و دائم فرما، اس ذکر نو آمدے امام زمانہ تک قائم و دائم فرما۔ ایک صلوات ایسی بآواز بلند پڑھو دعاواں مستجاب ہو جا۔ ایک صلوات ایسی پڑھیں کہ زندگی کے گناہ معاف ہو جائے۔ ایک صلوات ایسی پڑھیں کہ روزہ حضرت امام حسین علیہ السلام یاد آ جائے۔ الحمدللہ رب العالمین، اللہ دے کرم نال اور اللہ دے ہی فضل نال صدقہ محمد اہل بیت بعد وفا ہو گیا، بھائی علی دے حکم دی تعمیل ہو گئی، اور گجر خان راول پنڈی اسلام آباد چکشیاں جو خالصہ آج بابا حسن شاہ جی نہیں آئے لیکن ملنگ انہوں دے میرے پہلو چ بیٹھے، مومنین دے چہریاں دی زیارت ہو گئی۔ جہاں سے چھوڑ کے گئے ہیں جناب اعجاز جھنڈوی صاحب وہیں سے شروع کرنے لگا۔ نظارہ ہے بی بی دا قصیدہ پڑھے سن جناب سیدہ کا، وہیں سے شروع کرنے لگا۔ بابا جی کون ہے سیدہ سلام اللہ علیہا، کیا شان ہے دختر رسول کی، کیا عظمت ہے فاطمہ زہرا کی، کیا شان ہے مادر حسنین کی، کہ جسے دیکھنے کے لیے اللہ نے علی کو عین اللہ عطا کی۔ نہایت شکریہ بھائی، اللہ اکبر اللہ اکبر۔ اللہ اکبر، جسے دیکھنے کے لیے اللہ نے علی علیہ السلام کو عین اللہ عطا کی۔ نہایت شکریہ، کیا شان ہے مادر حسنین۔ یار بی بی دی کیا عظمت ہے بابا جی، ماواں بچیاں نو سوان واسطے نا جھوٹ بول دیا لیکن وہ جھوٹ معاف ہے۔ سو جاؤ باہر جن ہے،
بول دیا نے ماما سو جاؤ باہر بلی ہے. کیا شان ہے بی بی پاک دی کہ بی بی اس جھوٹ تو بھی مبرہ ہے. ہائے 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 اللہ اکبر اللہ اکبر. کہ اے سیدہ زہرا اگر تم ماؤں میں نہ ہوتی، اے سیدہ زہرا اگر تم ماؤں میں نہ ہوتی، جنت کبھی ماؤں کے پاؤں میں نہ ہوتی. اللہ اللہ آئے شکر. چلو تھوڑی تائید ہو جاوے تے تھوڑی نظر ہی کر لگا جے کہ جب بھی لب کھولے ہیں زہرا تیری مدحت کے لیے، یوں لگا بیٹھا ہوں قرآن کی تلاوت کے لیے. جن زمینوں پہ قدم رکھے تھے تو نے اے بی بی، وہ زمینیں بھی اٹھا لی گئی جنت کے لیے. اللہ اللہ شکریہ. باو کفید شاہ جی اس بی بی دا صدقہ مولا تو انہوں صحت و سلامتی عطا فرمائے. جتنے مومنین بیمار ان مولا صحت و سلامتی عطا فرمائے. بلال حبشی اللہ تو انہوں بھی سرکار حضرت بلال حبشی دی قبر دی زیارت کراوے. میں کر کے آیا ہوں، جڑے نہیں گئے مولا تو انہیں اسے سال کراوے. لوگ آکھیا بلال تو کل اذان نہیں دینی کیونکہ تیری زبان چ لکنت ہے، تو اشہاد لا الہ دی جگہ تے اسہاد لا الہ پڑھ دا. کل تو اذان نہیں دینے کہ سینگل نہ بی دی عظمت پڑھ لگا. میں سرکار بلال روندے روندے دہلیز سیدات آ گئے. جدو چوکھٹے سیدات آئے. آؤ پیر زوار شاہ جی کل سید انجیوگرافی ہوئی ہے، مولا بابا جی نے مکمل صحت و سلامتی عطا فرمائے. زوار شاہ جی چوکھٹے سیدات دہلیز سیدات جناب حضرت بلال حبشی رو رہے. بی بی بلال حبشی رو رہے. جناب ملکہ زنجبار آخری بلال کیوں رو رہے ہیں؟ بلال آخر ہے جی مینوں لوگاں آکھیا ہے کہ تو کل اذان نہیں دینی، تیری زبان چ لکنت ہے. سرکار ملکہ زنجبار ٹردے ٹردے جناب سیدہ دے کول گئے کہ بی بی بلال رو رہے ہے. وہ آخر ہے کہ لوگاں آکھیا ہے تیری زبان چ لکنت ہے، تو اذان نہیں دینی. بی بی مسکرا کے فرمایا بلال نو آنکھ دن نہیں چڑھے گا. ہائے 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 اگر تو اذان نہ دے دل نہیں چڑھے گا. اللہ اکبر. رات ہو گئی لسار بھائی، رات ہو گئی، دن نہیں چڑھے. لوگ پریشان ٹردے ٹردے بلال حبشی دے کول آ گئے. بلال او کیتا کیا ہی دل نہیں چڑھیا. سرکار بلال دے چہرے تے مسکراہٹ آئی. مسکرا کے آندا ہے ازل سے ہی شریعت کو سہارا فاطمہ کا ہے. اللہ اللہ اکبر. اللہ امام زمانہ آپ کو سلامت ہے کہ ملائی. ازل سے ہی شریعت کو سہارا فاطمہ کا ہے. میں نے پتہ ہے گجر خان دا مزاج کیا ہے، میں اس مزاج دے حساب نہ قصیدہ شروع کیتا ہے. ازل سے ہی شریعت کو سہارا فاطمہ کا ہے، جو روشن لا الہ کر دے ستارہ فاطمہ
جو روشن لا الہ کر دے. ستارہ فاطمہ کیا ہے؟ جو روشن لا الہ. جڑا بندہ سر لائے گا راجا میرا دل دکھے گا. سرکار بلال انہاں لوگاں دے پاسڑے کہ جڑی گل کیتی آئی بلال حبش سورج کو اگر روکے تو حیرت کیا، طلوع سورج نہیں ہوگا، طلوع سورج نہیں ہوگا، یہ وعدہ فاطمہ کا. اوئے ہوئے ہوئے اچھا بھائی تسی شاعری نو سمجھ دے یہ ڈبل کافیہ استعمال ہوا. اجے قصیدہ مکیا نہیں، یہ کافیہ ہو رہا ہے. بلال حبش سورج کو اگر روکے تو حیرت کیا، طلوع سورج نہیں ہوگا، طلوع سورج نہیں ہوگا، یہ وعدہ فاطمہ کا ہے. چلے شمس و قمر جس پہ اشارہ فاطمہ کا ہے. اللہ اکبر. اوئے ہوئے چلے شمس و قمر جس پہ. کچھ قصیدے ایسے ہوندے ہیں جڑے قلبی سکون واسطے ہوندے ہیں. اشارہ فاطمہ کا ہے. ملک صاحب اے پیرے شیر لائے جانا ہے، ایڈا وڈا میں شیر پڑھا لگا جے. سرکار بلال فرما رہے ہیں خفا ہے فاطمہ جن سے جہنم ان کی مرض ہے. اللہ اکبر. وہ رقبہ جس پہ جنت ہے، وہ رقبہ جس پہ جنت ہے، وہ سارا فاطمہ کا ہے. خدا کا عرش ہے جس پہ، خدا کا عرش بھی سارا علاقہ فاطمہ کا ہے. پڑھتا سبق بطول سے عزم و ثبات کا، پڑھتا سبق بطول سے عزم و ثبات کا، آپ ہی حسین ہو گیا کل کائنات کا. اے کلمہ کو دھیان رہے اس بات کا، ذکر حسین میں ہی ہے رستہ نجات کا. ایک منٹ میرے الویک سے میں تیرے الویکھا. جناب بلال فرما رہے ہیں اگر ناراض ہو زہرا عبادت بت پرستی ہے. کیڑا شیعہ جدا ہاتھ تھلے رہ گئے. کون شیعہ جس کا ہاتھ نیچے رہ گئے؟ اوئے ہوئے ہوئے. اللہ اکبر اللہ اکبر. اگر ناراض ہو زہرا، اگر ناراض ہو زہرا عبادت بت پرستی ہے. علی کعبے کا کعبہ ہے، علی کعبے کا کعبہ ہے، یہ کعبہ فاطمہ کا ہے. جسے کعبہ بھی خود ڈھونڈے وہ سجدہ فاطمہ کا ہے. جسے کعبہ
گل تسی آکھیا خدا وہ ہے، پھر آکھیا علی وہ ہے، قصیدہ مک گیا ہی لیکن ان شیر پڑھنا واجب نہیں اوجب ہو گیا. زندگی دراز ہوئے جے تقابل فاطمہ سے ہو نہیں سکتا زمانے کا. قصہ میں جو سجا نوری، قصہ میں جو سجا نوری، گھرانہ فاطمہ کا ہے. خدا اپنا کہے جس کو وہ پردہ فاطمہ کا ہے. جو روشن لائلہ کر دے ستارہ فاطمہ کا ہے. بی بی دونوں سلامہ. بابا جی بالکل پہلی واری پڑھیا، بالکل پہلی دفعہ، کیونکہ لنڈن اگلے مہینے مجلس سے اودے سے قصیدہ لکھیا سی، لیکن تسی بیٹھے سو میں کہ چلو تھوڑے کو پاسنگ کرا لیں گے. امام زمانہ دونوں سلامت ہے، پاس ہے قصیدہ. نہ پوچھ میرا حسین کیا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے. ایک گجر خان دے بندے پتہ کی آندے نے انشاءاللہ بسورے بندے نہ ساڑی قبر بھی نہ ہوئے. ٹھیک ہے تو میں ذرا انہاں نو راضی کر لگا. نہ پوچھ میرا حسین کیا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے. نہ پوچھ میرا حسین کیا ہے، گوار شاہ جی. ایک قصیدہ میں شاہ نجف پیرس پڑھ کے آیا پچھلے مہینے. میرے خیال آ جائے بھی امام بارگاہ دیاں دیوارات نقش قصیدہ. نہ پوچھ میرا گجر خان والے مصرع ثانی پڑھنا نہیں، ایتھے نقش کرنا ہے. حسین کیا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے. نہ پوچھ میرا حسین کیا ہے. بابا جی دکھ لگے گا اس بندے تے. حسین زینب کا مرتضی ہے، حسین غازی کا مصطفیٰ ہے. مولا نیاز کو اللہ اکبر. بی بی نیاز کا بول پھر پڑھیے. حسین زینب کا مرتضی
حسین غازی کا مصطفیٰ ہے مجھ میرا حسین کیا ہے نہ تجھ میرا حسین کیا ہے. رسول اللہ مدینے دی گلیاں کاندے مبارک تے حسین علیہ السلام. اصحابہ کرام آگے یا رسول اللہ اتنی عظمت. کل مدینے کی گلی میں بابا جی حسین آپ کے کاندھوں پہ تھے. رسول اللہ فرمایا میرے قریب آؤ میں تو انہوں دساں حسین کیا ہے. آؤ میرے قریب میں تو انہوں دساں حسین کیا ہے. مجھے خدا نے کہا مزمل حسین سے میں ہوا مکمل. ہائے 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 کون شیعہ جیسا ہاتھ تھلے رہ گئے. حسین سے میں ہوا مکمل. میں ابتدا ہوں یہ انتہا ہے نہ پوچھ میرا حسین کیا ہے. بی بی نیاز بہت اونچا ہوگا تھوڑا تھلے تھلے. ایسا نہیں صحیح پورا. اچھا چاچا جی تسی ویکھنا ہن پیچھے جڑے انجن کر رہے تہاڈی ڈیوٹی ہے جڑے ویکھنا جڑے انجن کر رہے تو شیر تسی میرے والے ویکھو تو میں تہاڈے والے ویکھاں. رسول اللہ دا فرمان آؤ تو دسا اللہ رب العزت کیا فرما رہے ہیں. ارشاد باری تعالیٰ ہو رہا ہے حسین کو میں بنانے والا یہ میری وحدت بچانے والا. ہائے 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 کون شیعہ جیسا ہاتھ ہلے رہ گئے. اللہ اکبر اللہ اکبر. بابا جی مولا نے آواز قبول زندگی دراز ہو گئی. حسین کو میں بنانے والا یہ میری وحدت بچانے والا یہ میری وحدت بچانے والا اسی کا سجدہ میری بقا ہے نہ پوچھ میرا حسین کیا ہے. ماشاءاللہ لائیو مجلس چل رہی ہے جی چل رہی ہے. 3 بندے رہ گئے جڑے انج کر رہے ہیں. صرف only 3% جو ایسے ایسے کر رہے ہیں. اب آپ کیمرہ گھمائیں جو ایسے کرے اس کی فوٹو کھینچ لینا. اللہ کا دین کیا کہہ رہا ہے. یا شیعہ بھی بولے گا سنی بھی بولے گا. اللہ کا دین کیا حق رہے. آؤ تو دساں حسین کیا ہے. آؤ تو دساں حسین کیا ہے. میرا یہ کلمہ کوئی نہ پڑھتا اگر نہ سجدہ حسین کرتا. اللہ اکبر اللہ اکبر. کون شیعہ جیسا ہاتھ تھلے رہ گیا. ہاتھ اٹھاؤ. زندگی دراز ہو جائے. کیا روحانیت ہے جی. لکھ واری صحیح لکھ واری سرکار لکھ واری. ملک صاحب بی بی نیاز قبول فرمائے. امام حسین جی لکھ واری بی بی نیاز قبول فرمائے. میرا یہ کلمہ کوئی نہ پڑھتا
اگر نہ سجدہ حسین کرتا، اگر نہ سجدہ حسین کرتا، حسین ہی نام دین کا ہے، نہ پوچھ میرا حسین کیا ہے، حسین کیا ہے، نہ پوچھ میرا۔ بابا جی میک لے لو، بسم اللہ۔ قبلہ ملک صاحب نے مولا حسین پاک کی شان میں ایک کلام پڑھا، میرا دل کرتا ہے کہ بھائی آپ حسین اللہ کا ہے سپاہی، حسین اللہ کا ہے سپاہی، تیری تقدیر ہے ٹھوکر میں بادشاہی، حرم سے نکلا علام اڑاتا، یزیدیت کے محل گراتا، ہر ایک آدم کا سر جھکاتا، ملوکیت کے نشان میں لاتا۔ اگر نہ حسین شہید ہوتا تو آج گھر گھر یزید ہوتا، اور نبی کی سنت اجا نہ ہوتی، خدا کے گھر میں اذان نہ ہوتی، بشر کے سینے پہ زنگ ہوتا، اور یزیدیت کے اصول ہوتے، اور نماز روزے فضول ہوتے۔ نعرہ مولا ذکر دا صدقہ تو انہوں صحت و سلامتی عطا فرمائے، ملک صاحب نے مولا صحت و سلامتی عطا، اچھا مولا انہاں دی والدہ نو صحت و سلامتی عطا فرمائے۔ قصیدہ کیونکہ بابا جی نے جدو ربائی شروع کی تھی انہاں میں قصیدہ کٹ لے، میں کہ باغر امام حسین دی ربائی پڑھی، میں تو پھر مظلوم کربلا دا ہی قصیدہ پڑھا۔ سرکار حسین علیہ السلام، بابا جی نمی گل نواں ٹاپک، کعبے نو آخری سلام کیتا 28 رجب میں، مولا جا رہے کعبے نو آخری سلام کرے، کعبہ آخر ہے کہ حسین لوگ میری طواف کے لیے آتے ہیں، آپ مجھے چھوڑ کر جا رہے ہو۔ اگو حسین علیہ السلام نے کعبے دی دیوار تے ہاتھ رکھیا اور مسکرا کے نواز رسول کیا فرما رہے ہیں، تیری تقدیر ہوں، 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 تیری تقدیر۔ مولا میرے بھائی نو سلام، راجہ جی، پیر زوار شاہ جی، تیری تقدیر ہوں، تیری ہوئے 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 ہوئے، تیری تقدیر ہوں، تیری تقدیر ہوں، تیری تقدیر ہوں، تیری تقدیر ہوں۔ بابا جی کوئی ایدہ کوئی 10 لائنہ دا شعر ہے، مصرع ثانی پڑھ کے چیک کر لوں گے کہ کتنے تیری تقدیر حجاج شاہ جی آ جاؤ بسم اللہ۔ تیری تقدیر تیری تقدیر۔ آؤ آؤ بابا جی، 28 رجب حسین علیہ السلام نے کعبے نو آخری سلام کیتا ہے، تے کعبہ آخر ہے کہ حسین لوگ میرے طواف کے لیے آتے ہیں، آپ مجھے چھوڑ کر جا رہے ہو۔ اتھے حسین علیہ السلام فرما رہے ہیں کعبہ تیری تقدیر ہو، تیری تقدیر ہو، تیری تقدیر ہو، تیری تقدیر اوئے ہوئے ہوئے راجہ، تیری تقدیر ہو، تیری تقدیر ہو، تیری تقدیر ہو، تیری تقدیر ہوں، میرے سر پہ محمد کی دستار ہے، میرے ہاتھوں میں حیدر کی تلوار ہے، لا الہ کا مقدم شبیر ہوں۔ تیری تقدیر ہو، تیری اوئے ہوئے تقدیر ہوئے، مولا آپ کو سلامت ہے، تیری تقدیر ہو، تیری نیاز قبول فرما، امام حسین نیاز تقدیر ہو، تیری تقدیر ہو، ہوئے ہوئے ہوئے، تیری تقدیر ہو، تیری تقدیر ہو، ہوئے ہوئے ہوئے، تیری تقدیر ہو، پھر پڑھوں بابا، پھر پڑھوں سرکار، پھر پڑھوں تقدیر ہو، تیری تقدیر ہوں، میرے سر پہ محمد کی دستار ہے، میرے ہاتھوں میں حیدر کی تلوار ہے، لا الہ
शबीर हूँ, तेरी तकदीर हो, तेरी तकदीर हो, तेरी तकदीर हो, तेरी तकदीर हो। हुसैन अलैहिस्सलाम काबे दे पास डे के जड़ी गल कीती, जानता हूँ फजीलत बड़ी है तेरी, जानता हूँ फजीलत बड़ी है तेरी, तुझे झुकता खुदा का है हर एक नबी, चुमता तेरी दलाले है जिब्राइल, तुझ पे होने फिदा आए थे इस्माइल, मुझे पहचान मैं हूँ रिज़ाए चली, तुझे चादर ये मेरे ही घर से मिली। होए होए होए, अल्लाह अकबर, होए होए होए, अल्लाह अकबर, थोड़ी को आदत समझे। हुसैन फरमा रहे, काबा जानता हूँ फजीलत बड़ी है तेरी, जानता हूँ फजीलत बड़ी है तेरी, तुझे झुकता खुदा का है हर एक नबी, चुमता तेरी दरबार है जिब्राइल, तुझ पे होने फिदा आए थे इस्माइल, मुझे पहचान न हो रज़ाए जली, तुझे चादर ये मेरे ही घर से मिली, तुझे किबला बनाने जो आया वली, बाप मेरा है वजूल्ला सारा अली, तूने दीवार जिसके लिए तोड़ दी, उस अली मुर्तजा की मैं तस्वीर हो। तेरी तकदीर हो, तेरी तकदीर हो। मौला तो उनसे तो सलामती अता फर। बीबी आप अल्लाह अकबर, बीबी ने आज कबूल फरमाया, इमाम हुसैन ने आज अल्लाह अकबर, तूने दीवार जिसके लिए तोड़ दी, उस अली मुर्तजा की मैं तस्वीर हूं। उसने आखे काबा आखरे हुसैन, बेशक तेरा बाबा अली काबे में नाजिल हुआ, इतनी अजमत तेरा बाप अली काबे में, उसका ज़हूर आप फिर भी मुझे छोड़कर जा रहे हो। हुसैन फरमा रहे, बाबा जी जे सिर लाया मेरा दिल दुख सी, एक मिनट जरा तुसी खामोश करे, जरा मैं पिछले नु चेक कर लवां। हुसैन फरमा रहे, काबा तेनू पता नहीं मैं चला किथे आ, मैं बनाने चला दश्त को करबला। हाय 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 हाय, अल्लाह अकबर, अल्लाह अकबर, ओए होए ओए होए ओए होए, बोला मेरे भाई दी सब बोलो, ओए होए, मैं बनाने चला दस्त को करबला, मैं बनाने चला दस्त को करबला। हुसैन फरमा रहे, काबा तेनू पता ही नहीं मैं चला किथे आ, मेरा ज़वार पहला बनेगा खुदा। हाय हाय अल्लाह अकबर, अल्लाह अकबर, मेरा ज़वार पहला बनेगा खुदा, मेरा ज़िक्र वफ़ा पे अल्लाह करे, जहाँ सजदा करूं वो मुअल्ला करे, तेरी ज़ामने मेरे अलम की हवा, मेरे पैरों की मट्टी बनेगी शिफा, तेरी जानब ये सजदा रहेगा सदा, ऐसी अब्बास तुझसे करेगा वफा, तू भी आएगा वादा करबला, मुस्तफा के लबों की मैं तासीर हो। तेरी तकदीर हो, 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 तेरी तक
बाबा जी इन्हां दी क्या बात है। कित्थे चला तू? ए दो लाना चल चंगा तू चलिया तो लाइट आ गई है तेन मौला दवा ठीक हो गया। अच्छा एक मिनट ए 2:17 सुन जा फिर तेन छुट्टी। ए 2:17 सुन जा फिर छुट्टी। अल्लाह अकबर। बाबा जी पूरा कसीदा मलिक साहब एक तरफ मेरी तरफ तवज्जो कीजिएगा। अच्छा आ जा पूरा कसीदा एक तरफ, मेरी ये 2 लाइनें एक तरफ। मुझे 14 की कसम ढेर सफर करके आए हैं, पिछले जिसने ऐसे किया मेरा दिल दुखेगा। हुसैन करबला पहुंचे मलिक साहब, हुसैन अलैहिस्सलाम ने बाबा कफैत शाह जी करबला की मिट्टी को हाथ में लिया। करबला की मिट्टी बोली हुसैन बड़े बड़े आए मुझे आबाद करने के लिए। नवासे रसूल फरमाते वो और थे मैं और हूं। वो और थे मैं और हूं। निसार भाई पूरी पीरजवार शाह जी पूरी मजलिस एक पासे, मेरी ये 2 लाइनें एक तरफ। करबला दी मट्टी नु हाथ च लै पीर वजा शाह जी हाथ च लैके हुसैन फरमा रहे करबला दी मट्टी चाहता हूं के दी की पना तू बने। हाय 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 अल्लाह अकबर अल्लाह अकबर। चाहता हूं के दी की पना तू बने, जब मुसल्ला पीछे सजदागा तू बने। अल्लाह अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह अकबर। बीबी जान साहब एक कसीदा जी थोड़ी दुआ हर जदों भी आई है इस गिरां च दंग देव शहीदां च हमेशा अपना घर समझ के आई है। अलहमदुलिल्लाह साडा घर है, तुसी साडे अपने हो, तुसी सादात हो, मेरे सिर दा ताज हो। लेकिन हमेशा मैं बाबा जी अपना घर समझ के आना। एक कसीदा जेड़ियां झोलियां बे औलाद ने मैं उन्होंने वास्ते, क्योंकि पिछले साल भी मैं आया सा, याद है शाह जी तो मैं शहजादा अली असगर का कसीदा पढ़िया याद है। इस बारी मैं जनाबे बीबी उम्मे रबाब का कसीदा लैके आया। जनाबे सैर रुबाब बीबी रुबाब की सस्बत ईमान लिखे, खसूसन अपने भाई अली रजा मौला इस साल ही मौला जिंदगी वाला मातमी अता फरमाए। रवायतों की तश लगी है जान में, खुद हुसैन ने कहा बयान में, दिल को है सुकून जिस मकान में रबाब है। रवायतों की तश लगी है जान में, खुद हुसैन ने कहा बयान में, दिल को है सुकून जिस मकान में रबाब है। रवायतों की तश लगी है जान में, खुद हुसैन ने कहा बयान में, दिल को है सुकून जिस मकान में रबाब है। असमत बीबी उम्मे रबा पड़े सिर उठाओ हलालियो, लोरियों की गूंज कह रज़ुल जलाल है, इसकी गोद में अली असगर सलाल है। कैमरा घुमाई भाई, कैमरा घुमावी, कैमरा घुमावी। असमत बाबुल हवाइज पाड़े, असमत बीबी उम्मे रबा पड़े सिर उठाओ हलालियो, लोरियों के गूंज कह रज़ुल जलाल है, इसकी गोद में अली असगर सलाल है। हाँ लोरियों की गूंज कह रज़ुल जलाल है, इसकी गोद में अली असगर सलाल है। बेटा इसका जुर्रतों में पास हो गया, 6 महीने में ही ये अब्बास हो गया। ओए होए 6 महीनों में ही ये अब्बास हो गया।
चलो तुसी रो पे हो। अजमत बीबी रबाब, रेत पर चले जो इसका ही सफीना है, इसकी मारिफत का नाम तो सकीना है। अल्लाह, तुसी हाय की थोड़ी नस्ल आबाद रहे। मैं हमेशा सादात दी दुआ नाल मजलिस नूं कदी टरकाया नहीं, कोशिश की थी फजाइल भी पूरा पढ़िए, मुसाहिब भी पूरा पढ़ा, क्योंकि बीबी कराउन जो लाए हुए जदों हुसैन कराउन लाए तो फिर असी इत्थे कंजूसी करिए क्यों बादशाह? कल 18 जेठ आई, 18 जेठ का मतलब समझते हो 10 मुहर्रम है जी। तैको संग दी समाज के खत पे लिखदा ते सईद न लावी दे रे। अल्लाह ओ जी जी राज साहब कुरलाना साहब ज़हरा कबूल। ओ क्यों जोड़ी रावी को करबल विच मेरे जी जी बाबा लख बार समझ तो गए हो मैं क्या पढ़ना चाह रहा हूं। ते कुसंगती समझ कल वजाद शाह जी, मैं जवार शाह जी, कल मैं एक मुकाम ते पढ़िया, मैनू जगह याद नहीं, एक मोमेंट, क्योंकि कल मजलसा काफ़ी है, मैनू एग्जैक्ट जगह याद नहीं, मैनू उस मोमेंट का जुमला याद आ गया। उस मैनू आख्या मुंतज़िर बेटा इन जाग ते को अपना समाज के खत पे लिखदा। ते सईद न लावी दे रे क्यों जोड़ी रावी को करबल विच मेरे अकबर। अल्लाह तुहाडी वालदा नूं सेहत तो सलामती अता फरमाए। बाबा जी अल्लाह तुहानू सेहत तो मुर्शद, मैं तुहाडी मेहनत नूं सलाम है। ये मजलिस दे मुसाहिब दे आगाज वेखो इंज लगदा पिया जिवें मजलिस हुण मुकदी पई है। फौजां दे बदल चाड़ा है। उम्मुल मुसाहिब जनाब ज़ैनब सलामुल्लाह अलैहा मुसल्ले तो तशरीफ फरमाए। एक दस्ते जो आवाज़ आई है, लोगों ज़जर बिन कैस आ गई है, बीबी मुसल्ले तो नहीं उठी जी बाबा जी लख बारी। दूसरे दस्ते जो आवाज़ आई है, मैनू जवार शाह जी आखरेन मजमून पूरा पढ़ने मुंतज़िर बेटा, मैं सदके जावा। दूसरे दस्ते जो आवाज आई है, लोगों ज़जर बिन कैस आ गई है, गुजर खान वाले बीबी मुसल्ले तो नहीं उठी। पीर कफैत शाह जी तीसरे दस्ते जो आवाज आई है, लोगों हसीन बिन नमीर आ गई है, बीबी मुसल्ले तो नहीं उठी। गुजर खान वाले अगर सारे हाय करो तो एक जुमला अखा जदों आखे ना ज़जर बिन कैस आ गया, बीबी मुसल्ले तो नहीं उठी। जवार शाह जी यकदम आवाज आई है, लोगों शिमर आ गई है। अल्लाह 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 अल्लाह। मैं सदके भाई अल्लाह तुहानू जिंदगी च कामयाबी अता फर, अल्लाह पुत्रां दे बख्त। कदी ना उच्चा बोलने वाली बीबी आवाज है कदी अकबर लाल मेरे अब्बास नू छड़ मार। जो मैं चाचा भतीजा टुरदे टुरदे खैमे दे दर ते आए। हुसैन अलैहिस्सलाम खैमे दे अंदर दाखिल होए, भेड़ मुसल्ले तो उठी। जनाब ज़ैनब सलामुल्लाह अलैहा फरमा रहे हुसैन ये जड़ियां बाहर फौजा आ गई, ये तलवारा दियां चमकां, ये घोड़ियां दियां दमकां, क्या इन्हां दे विच कोई तेरा भी सज्जन है? इमाम आली मुकाम शहीद आजम नवाब करबला रईस मदीना फरमा रहे भेड़ है तो सही मेरी दुआ दा जमा होया सईद बिन अब्दुल्ला, लेकिन भेड़ उदियां ढेर सारिया मजबूरियां, वो ढेर सारी भेड़ी दा कला भिरा है, उनकी शादी सजरी थई अस
پتہ نہیں بلاواں آوے یا نہ آوے. زوار شاہ جی تسی تے جان دے ہو ملک چ مجلساں اس جملے تے مکیاں نے پتہ نہیں بلاواں آوے یا نہ آوے. بھیڑ بھرا دے پاس دیکھے دی حسین تو خط لکھ میں تے سکینہ دستخط کرے دیا. اللہ سبحان اللہ جی سبحان اللہ. بڑی روحانیت ہے مجلس آزاد، بڑی روحانیت. ملک صاحب لکھا گیا خط، امام علی مقام حضرت امام حسین علیہ السلام شہید اعظم نواب کربلا ٹردے صحابہ لے پاس سے آئے. امام فرمایا جون میرے قریب آ. جون قریب آیا، جون تھلے بہ زمین تے، جون زمین تے بہ گیا. ہائے ایک نویں گل کرائیں تھے، چلو اس دا ثواب بھی ملک صاحب دی روح نو ہوئے، لیکن ہے نویں گل. جون تھلے بہ گیا. امام علی مقام حضرت امام حسین علیہ السلام جب باجا شاہ جی جو نو پگ آپ بنی ہے، وہ جیڑا خط لکھیا ہی وہ پگ دے وچ آپ رکھیا ہے، جون ہاتھ نہیں لایا. اور آکھے سعید بن عبداللہ نو جاندا جی مولا، وہ جیڑا سخی عباس دا شاگرد ہے. امام فرمایا مدینے تو لے کے کربلا تک منہ زبانی حالات رسی. انہوں آکھی مسلم بھرا مارا گئی ہے، مسلم دے پتر مارے گئے نہیں. 10 محرم نو علی اکبر دی جان جی سونی ہائے کی تھی، اللہ جوانی نصیب ہوئی. ایتھے مقدی مجلس. ملک صاحب جون گھوڑے تے چڑھن لگائے، سخی عباس کو کہیں جون گھوڑے تے سوار نہ ہوئی، پہلے میری گل سن. جی مولا عباس، جی باب الحوائج. سخی عباس فرمایا جون سعید میرا بڑا بہادر شاگرد ہے، انہوں میرے لو آگ دیں کہ آنا یا نہ آنا تیری اپنی مرضی ہے. اس خط نو گلیاں بازار چنا پڑی ہے. اللہ اکبر اللہ اکبر اللہ سبحان اللہ. کرلاؤ یار زندگی دا کوئی پتہ نہیں بابا جی، اگلے سالوں سے رونا ہے جیسے ہونا ہے. جی بھائی اللہ جوانی نصیب ہوئے جو میں صدقے جاؤ. حضرت عباس فرمایا ہے جون میں دعا فرمیسا تیرا سفر آسان ہو جاسے. جون گھوڑا دوڑا لے، بسرے چوک چاہ کے گھوڑے نے چکر لوائے. بسرے دے لوگ کٹھے ہو گئے، کون ہے؟ جون آدھا قاصدہ. کہندہ قاصد ہے سعید بن عبداللہ. بسرے دے لوگ آدھے گھوڑے تو لہے آؤں دی گلی چکو گھوڑے تے چڑھ کے نہیں گیا. جون آدھا ہے میں گھر پوچھے قانون نہیں پوچھے. بابا جی میرے سامنے زمیندار لوگ بیٹھے، اللہ تو انہوں ہور دوے آمد امام زمانہ تک تو اڑے دسترخان چل دے رہے. یہ ازاداری تو اڑیاں نسلہ چکائے مدائم روے. گھوڑا ٹردہ ہوئے پیران دی آواز آن دی ہے. جو تو گھوڑا گلی چاہیا ہے نا سعید شاگردہ تلوارہ نہ پلی گئے. کون ہے؟ سعید اندر ٹھہر جاؤ متا رستہ بھول گیا ہوئے. کیونکہ سعید نو خواب خیال آندے پیان کئیاں دنہ تو حویلی دا دروازہ کھلا ہے. جون دی سعید تے نگاہ پئی ہے. سعید اندر کون ہے؟ جون اندر قاصدہ. مصائب ہون شروع کر لگا. اگے جتنی پڑھے تمہید بنی، مصائب ہون شروع کر لگا. کون ہے؟ جون اندر قاصدہ. سعید اندر کتھوں آئے ہیں؟ جون اندر کیا دساں کربلا تو. اگر جوانوں قدر کرو تو جملہ آکھاں، اگر قدر کرو تو جملہ آکھاں. جدو آکھیں نا کربلا تو سعید آنگا میرا تے کربلا کو رشتہ دار نہیں. جون گھوڑے تو لتھائے، سعید کانت مورا کے اندر 61 ہجری 10 محرم کسے دی جان جنا جان دا وعدہ کیتا ہویا ہے. اللہ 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 اکبر اللہ. منہ زبانی حالات سن لیں. مسلم بھرا مارا گئی ہے، مسلم دے پتر مارے گئے نہیں. 10 محرم نو علی اکبر دی جان جی. جدو کہنا 10 محرم نو علی اکبر دی جان جی صحیح سپاہیوں نے آندا پانی لے آؤ میرے مرشد دا قاصد آ گیا ہے. جون آندا رہن دے سیدہ پیتا تے پیسا. ہائے ہائے اللہ اکبر اللہ اکبر اللہ. جون آندا پردہ کرا، تیری ماں میری ماں، ان بلا ان آنکھ میری پگڑی چو خط کڑے.
ہائے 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 اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ اکبر آگے جان واپس مسلم بھیرا مارا گیا مسلم دے پتر مار گئے بابا جی میں ہو سکتا ہے اس وین تو بعد کیونکہ نہ برداشت نہیں کرنا وینوں کر لگا جتے بہن بھیرا دی مور لگی ہے مسلم دے پتر مارے گئے نے سید دیوار دے نال متھا مار کے اندر سید سنبھل یہ جنج نہیں ہے کوئی جنگ ہے او زمان دی سید اے علی اکبر دی شادی دا خاتے اے علی اکبر دی شادی دے دے نل اچھا وین کر کے ادا نہیں خاتی اکبر دی ہائے شادی دا گیا میری اجاڑ مدینہ اس خط دیا آخری سترہ وچی میری کیتی منات سکینہ رو رو کے ادا لکھے اماں میرے پیونوں حوصلہ بابا حوصلہ جی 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 اما تو خط میں کر میں تینوں پڑھ کے سنا تو اپنے ہتھاں نال خط پڑھ میں تینوں پڑھ کے سنا رو رو کے ادا نہیں خاتی اکبر دی آیا شادی دا گیا میری اجاڑ حوصلہ حوصلہ سید ہاتھ پکڑ حوصلہ گیا میری اجاڑ مدینہ اس خط دیا آخری سترہ وچی میری کیتی ہے منات سکینہ رو رو کے آدم لکھیا ہویا ہے میرے پیونوں فوجا بڑی روحانیت بڑی روحانیت اجے نہ گلیاں بازار چ ماتم کرنے وین کر کے رون آدھا اماں منو اجازت دے میں جاواں سید ایمانی وے سید ان دے کولے اجازت گھنوے جدے ہتھاں تو مہندی نہیں لتھی شادی جو بابا جی سجری تھی یاس آدھا اماں میں ہتھیار لاواں زوار شاہ جی اماں میں ہتھیار لاواں سید ایمانی وے سید ایک ہتھیار نہ لاویں دو ہتھیار لاویں سید ہتھیار لا کے باہر آیا ماں زیوران دی گٹھ بدی آئی سید ہی پاس ڈیکے دی وے سید جنج ہووی تے زیور دیوی جنگ ہووی تا سر دیوی آئے ہائے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر میں صدقے جاوا ماں تے بھیڑا نونا لائے کے زوجہ دے کمرے جا گئی ہے عروسی کمرہ عروسی لباس سیدی زوجہ ڈیکے دی وے سید شالا بد نظرات محفوظ روے ہتھیار کڈے سوڑے پہ لگ دلی ہتھیار لا کے روندہ کیوں ہے کوئی یو چیجے کی بھن پیا مینو ڈسا میں اپنی پے کی فوج مگا گھلا سیدانا میں تینو چھوڑنا یا تیرے پے کے واسطے نہ وقت ٹر جا میں راضی میرا مولا راضی گجر خانہ لے سید ہو جانے کیا دی سید میں نڈسا تیرا مرشد کون ہے سید آدھا میرا مرشد حسین ہے پیرا تے ہاتھ لا کے آدھگے جوڑ جوڑ پھرنی میں مدینے آلی زینب دی کنیرہ جتھے زینب دا نام آ جائے میرا داج چنگائے واہ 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 اللہ اللہ قرآن زندگی دا کوئی پتہ نہیں اگلے سالوں سروڑا ہے جیسے ہو رہا ہے میں صدقے جاواں آئے ہائے ہائے بی بی رو کے آدھیے جوڑ جوڑ پہنی میں مدینے علی زینب دی کنیزہ اللہ اکبر باق فیض شاہ جی سینے زوجانو گھوڑے تے سوار کر لیا ہائے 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 ڈا محرم دی فجر گھوڑا سفرج ڈا محرم دی سویر گھوڑا سفرج ڈا محرم دی دوپہر گھوڑا سفرج ڈا محرم دی پیشی گھوڑا سفرج ڈا محرم دی دیگر جمرے گھوڑے کربلا دی سر سمیت قدم رکھائے سید لوجا کنڈے چمتھا مار کے دے یا مینو لہا یا گھوڑا بھجا
بڑی گرمی آئی جانور آئی مرویسیا اچھا میں کر کے آجی سندا نہیں بیٹا کوئی آدھے حال منا کوئی ہے میری بھیڑی دے پردے بچا بروالا بابا جی مبارک دے کے جا رہے یقیناً ماما دھیاں توڑیاں مہمان بڑھ گئی ہیں جڑی مجلس روحانیت ہے دیکھو چھوٹے چھوٹے بچے وین کر کے رو رہے سرکار زینب دے خیمے دے باہر آکے گھوڑا کھڑا کیتا زوار شاہ جی ایتھے استادہ جو ملاکھا لگے سیدہ دے نکلنے کے بال باہر آئین کوئی آندہ ماما چرکائے کوئی آندہ چاچا چرکائے سیدہ دے آئے غریبی آج نوکرانو ماما چاچا چپے سڑیں لے کہ تھئی میرا مرشد حسین بچے آنے رہے آج تے شامی چکے نو تے ساڑا ماما کلا رہ گیا ہے سید آجا نکان دا سہارا دے کیا دا لہپو کلا رہ گیا ہے آئے آئے ہون ہاتھ چاہو جڑے ہلکے دے ماتمی ہاتھ چاہو جڑے دے ہلکے دے ماتمی دل واسطہ بی بی دے زخمی پہلو دا اوکھا جملہ میں معاف کر دی سیب دے ہاتھ ہماری تے ہائے کری سیدانہ میری اسلیٹی پائی کربلا تے نظر پائی جبل محمد و ششکنی شبیر دیا ظلفہ جا ہاتھ بائے سیدانہ مطلبات ہلارا دیکھیا کیا او بغیرت کلا نہ سمجھی نہ سید بصری آ گیا کار دے پیچھو کھڑا ہو گیا دا کہ تھئی علی اکبر دی جانج کہ تھئی علی اکبر دی جانج رو رو کے آدھا تیرے آن تو پہلے کرے بلے وچ تیرے آن تو پہلے یا حسین وچ میں اکبر کو پرنا ہے سہرے دی جاتے اچھا سارے سے دا پرسا تیرے آن تو پہلے کرے بلے بچے تیرے آن یا حسین کرنا آیا ہے سہرے دی جا سارے سے دا پرسا رو رو کے آدھا